کہ ٹر گئی ہے میرے سر دی ٹھنڈی چھاں، میری جنت میری ماں دا ساکھ جہانوں وکھرا کہہ گئے لوگ سیانے، ماں دا ساکھ جہانوں وکھرا کہہ گئے لوگ سیانے، ماں دا رتبہ کی یہ سجنوں، ماں دا رتبہ کی یہ سجنوں، سونا اللہ ہی جانے، میرے سر دی ٹھنڈی چھاں، میری جنت میری ماں۔ آخری شعر میری حاضری مکمل کہ جو بھی مینوں جگتے ملیا ماں دیاں ہیں دعا، ماں جو بھی مینوں جگتے ملیا ماں دیاں ہیں دعا، ماں جو بھی مینوں جگتے ملیا ماں دیاں ہیں دعا، ایویں نہیں میں کہندا پھردا، ایویں نہیں میں کہندا پھردا، ماواں ٹھنڈیاں چھاواں، میرے سر دی ٹھنڈی چھاں، میری جنت میری ماں، گلیاں چھڈ کے ٹر گئی ہے، گلیاں چھڈ کے ٹر گئی ہے، میرے سر دی ٹھنڈی۔ محترم حضرات، یقیناً ہم ایک ایسی مجلس کا حصہ ہیں جس مجلس کو ہمارا ایمان ہے کہ اللہ کے نورانی فرشتوں نے اپنے گھیرے میں لیا ہوا ہے، اور آپ صلی اللہ علیہ وسلم کا فرمان بھی ہے کہ جس مجلس کے اندر اللہ کا ذکر کیا جائے، رسول اللہ صلی اللہ علیہ وسلم کی دین کی تعلیم دی جائے، یقیناً اس مجلس کو اللہ کے نورانی فرشتے گھیرے میں لیے ہوتے ہیں۔ تو ہم اس نظریے سے یہاں تشریف رکھیں کہ ہم ایسی مجلس کا حصہ ہیں جن کو فرشتوں نے گھیرے ہوا ہے، اور ہم نے اس مجلس کو جب یہاں سے اٹھ کر جانا ہے تو وہ فرشتے بھی ہمارے ساتھ ہی اللہ کی طرف روانہ ہو جائیں گے، اور اللہ کو جا کر یہ گواہی دیں گے کہ تیرے بندے تیرا قرآن سننے کے لیے، تیرے نبی کا فرمان سننے کے لیے وہاں تشریف فرما تھے۔ تو اب ہم اپنے پروگرام کا باقاعدہ آغاز کرتے ہیں۔ میں سب سے پہلے دعوت خطاب دیتا ہوں ہمارے معزز مہمان حضرت مولانا حافظ عثمان اسلم صاحب، وہ تشریف لائیں اور اپنے خیالات کا اظہار فرمائیں، اور اسی کے دوران انشاءاللہ نعت اور حمد بھی وہ پیش کریں گے۔ تشریف لاتے ہیں حضرت مولانا حافظ عثمان اسلم صاحب۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ بیدار ہو کے السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ سارے مسلک دے عظیم نعت خواں مداح مصطفیٰ محترم حذیفہ ثناء اللہ کی اندر گزارش کروں گا کہ وہ اگے سٹیج تے آن۔ حذیفہ ثناء اللہ سے الحمد للہ وکفی وسلام علی عبادہ الذین اصطفی، خصوصاً علی سیدنا و مولانا ہادینا مرشدنا محمد المصطفیٰ صلی اللہ علیہ وسلم۔ اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم،
بسم اللہ الرحمن الرحیم فبما رحمت من اللہ لنت لهم فبما رحمت من اللہ لنت لهم ولو كنت فظا غليظ القلب لانفضوا من حولك فاعف عنهم واستغفر لهم وشاورهم في الأمر فإذا عزمت فتوكل على الله صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم سب درود تے سب سلام لائق شاہ مدینہ. یہ سارے ستے جائیں جاگ کر کے سبحان اللہ کہو. سب درود تے سب سلام لائق شاہ مدینہ جس دے نام نو پڑھدیاں سندیاں ٹھردا اوے جگر تے سینہ. مکھرا حضور دا اتنا سونا مکھرا حضور دا اتنا سونا مثل نہ ذہنی آوے چن دے چہرے داغ دے سیندے حضور دا صاف دسیوے. اکھاں مازا غل بصر نمونہ جنو سر میں بھریاں. اکھاں مازا غل بصر نمونہ جنو سر میں بھریاں. جنہ کیتی زیارت ایمانو او دویں جہانی تریاں. دند حضور تے موتیاں وانگیا کھرن چمبے دیاں کلیاں. دند حضور تے موتیاں وانگیا کھرن چمبے دیاں کلیاں. ایسی خوشبو مہکے ہر تھی ہون معطر گلیاں. اللہم صلی علی محمد وعلا اللہم صلی علی محمد وعلا آل محمد وبارک وسلم وصلی علیہ. مختصر حمد و ثنا دے بعد درود و سلام آقائے دو جہان رحمت کونین پیغمبر اعظم امام اعظم مفتی اعظم محدث اعظم فقیہ اعظم سید اعظم حکیم اعظم طبیب اعظم سالار اعظم سید اعظم اعلیٰ حضرت جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم واسطے زیوکار بزرگ دوستو عزیزو علماء کرام اللہ کو دعا ہے اللہ اپنی رضا رحمت واسطے اپنی خوشنودی واسطے صرف اور صرف اپنے راضی ہونے واسطے اللہ اس پیار نو محبت نو الفت نو عقیدت نو اللہ اس چہریاں دے نکھار نو آسمان نہ تو برسدی ہوئی بہار نو اللہ اپنی بارگاہ جزیلہ رفیع اندر قبول و منظور فرمائے. اہو آمین. اور میرے جتنے احباب دوست بزرگ اس پروگرام کا انعقاد کرنے والے ملک اسحاق صاحب ملک اشفاق محترم بھائی خرم محترم بھائی وقاص اور انہ دے رفقا معاونین قاری عزداللہ صاحب اللہ انہ سب دیاں محنتاں کاوشن اللہ قبول و منظور فرمائے.
اور وہ میرے ویر جنہاں نے محنتاں کیتیاں، محترم عبداللہ ٹھیکیدار صاحب صبح اٹھ کر کے فجر ویلے سخت سردی دے اندر جا کر کے اعلانات کرائے، تسی حافظ صاحب دی دین دی محبت لے کر کے اتھے آئے، اللہ انہاں دیاں محنتاں اور تہاڈا آنا اللہ قبول و منظور فرمائے۔ حضرات، جو بات میں بیان کرنے دے ارادے نال ہاں کہ اتنا دین تلوار نال نہیں پھیلیا، اتنا دین تلوار نال نہیں پھیلیا جتنا دین پھیلیا ہے میرے نبی دے سونے کردار اور سونے اخلاق نال۔ جتنا دین میرے نبی دے سونے اخلاق نال پھیلیا اتنا دین تلوار نال نہیں پھیلیا۔ کیوں؟ کسے بندے دا اخلاق سونا ہوئے، چنگا ہوئے، اچھا ہوئے، لوگ او دی بڑے تحمل نال پیار نال گل سنیا کردے نے، اور او اخلاق والا بندہ، او سونے کردار والا بندہ بازار اندر، مسجد اندر، کسی جگہ تے موجود ہوئے، چان والے گزرتے ہوئے بلا کر کے محبت نال ملتے نے۔ کیوں؟ اے شیخ صاحب، اے محترم پیار والے جدوں ملتے نے سونے اخلاق نال ملتے نے۔ اور ماشاءاللہ ساڈے مسلک دے عظیم خطیب حضرت مولانا حافظ عبداللہ شیخ پوری صاحب تشریف فرما، میں پچھلے دنوں کچی آبادی دے اندر حافظ صاحب دا پروگرام ختم ہویا، حافظ صاحب باہر جان لگے تے میرے ساتھی نال دے دوست کہندے حافظ صاحب چلیے، میں کہ نہیں جی حافظ صاحب نو مل کر کے جانا ہے۔ کیوں؟ حافظ صاحب ماشاءاللہ جدوں ملتے نے بڑے سونے اخلاق نال اور دعائے فکریہ دیندے نے، اللہ انہاں دی عمر اندر برکت عطا فرمائے۔ لوگوں، اے میرے نبی دا سونا کردار، سونا اخلاق کہ آج دنیا دے اندر دوسرا سب تو بڑا مذہب ہے تو دین اسلام، میرے نبی دا سونا اخلاق۔ آؤ سنو، میرے نبی پاک علیہ السلام جناب محمد رسول اللہ صلی اللہ ید زباں ہو کر کے وہ صلی اللہ علیہ وسلم، میرے نبی پاک علیہ السلام لوگوں دیکھو، میرے نبی دے سامنے سارے لوگ جمع ہیں، مکے دے کافر جمع ہیں، ازلی دشمنوں میرے محبوب کریم دے سامنے جمع ہیں۔ اللہ اکبر، اللہ اللہ، تے میرے نبی فرما دے ہیں، فرمایا لبستو فیکم عمرا، فرمایا او لوگو دسو میں تہاڈے اندر زندگی تے 40 سال گزارے ہیں، میں زندگی دا ایک کثیر حصہ تہاڈے اندر گزاریا، دسو انہاں 40 سالاں دے اندر ہل وجدتمونی صادقا او کاذبا، او لوگو دسو مینوں ذرا انہاں 40 سالاں دے اندر تسی مینوں سچیاں پایا یا جھوٹیاں پایا ہے؟ اللہ اکبر۔ اور لوگوں، اے کون ہیں؟ اے میرے نبی دے دشمن کافر ہیں سارے دے سارے، مگر سارے دے سارے یک زبان ہو کر کے بولتے نے، آدھے نے ماں جربنا کا اللہ، ماں جربنا کا اللہ صدقا مرارا، آدھے او محمد صلی اللہ علیہ وسلم اسی تانوں ہمیشہ سچ بول دیا ہی پایا ہے، تہاڈی زبان اندروں جدوں نکلیا ہے سچ نکلیا ہے، حق نکلیا ہے، کدی تہاڈی زبان دے اندروں اسی جھوٹ نہیں سنیا، کوئی لغو گفتگو تہاڈی زبان اندروں نہیں سنی۔ لوگو، اے اخلاق ہے میرے نبی کریم دا، اے سونا کردار ہے آمینہ دلال دا، اے سونی گفتار ہے میرے حبیب خدا دی جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ کون میرے نبی؟ اللہ نے جنہ دی ذات بھی لا ریب تے بے عیب بنائی ہے، او دی ذات بھی لا ریب تے بے عیب، او دی بات بھی لا ریب تے بے عیب،
ओदा प्रोग्राम भी ला रैब ते बेऐबे ओदा फरमान भी ला रैब ते बेऐबे ओदे अज़वाज भी ला रैब ते बेऐबे ओदे बनून ते बनात भी ला रैब ते बेऐबे मेरे नबी दे सहाब भी ला रैब ते बेऐबे मेरे नबी दा सिद्दीक भी ला रैब ते बेऐबे मेरे नबी दा फारूक भी ला रैब ते बेऐबे ओदा फारूक उस्मान भी ला रैब ते बेऐबे ओदा अली भी ला रैब ते बेऐबे ओदा मुआविया भी ला रैब ते बेऐबे मेरे नबी दी ज़ात आला बात आला पूरी कायनात अंदर मेरे मोहम्मद दी ज़ात जही किसे दी ज़ात नहीं होती बात जही किसे दी बात नहीं अल्लाह अकबर कौन मेरे पैगंबर वो आए जिनके आने से बाहर अंदर बाहर आई वो आए जिनके आने से बाहर अंदर बाहर आई ज़मीं को चूमने जन्नत की खुशबू बार बार आई हलीमा दो जहां कुर्बान हो तेरे मुकद्दर पर तेरे गुर्बत कदा में रहमत परवरदिगार आई वो आए तो मुनादी हो गई गुलजार हस्ती में वो आए तो बाहर आई बार आई मेरे नबी दा खलाक आला फरमाया फबिमा रहमतिम मिनल्लाहि लिनता लहु वलौ कुनत फज़्ज़न गलीज़ल क़ल्बि लंफ़ज़्ज़ू मिन हौलिक फ़अफ़ु अन्हुम वस्तग़फ़िर लहुम वशाविरहुम फ़िल अम्र फ़इज़ा अज़मता फ़तवक्कल अलल्लाह अल्लाह अल्लाह मेरे नबी दा अखलाक आला किरदार आला लोगो आज कोई मुकर्रर वाज करे मेरे उस्ताद खतीब एशिया कारी अब्दुल हफीज साहिब वाज करन मोहतरम हाफिज अब्दुल्ला शेखुपुरी साहिब वाज फरमान लोग सुबहान अल्लाह कहन वाह वाह कहन दाद देन मगर लोगों देखो एक मुकर्रर मैं दिखावा ताइफ दी वादी अंदर अल्लाह दा कलाम सुना रहा है अपना सोहना फरमान सुना रहा है मेरे नबी फरमा रहे ने फरमाया लो मेरे नबी फरमा रहे हैं पढ़ रहे हैं कुरान मेरे नबी दावत दे रहे हैं तबलीग कर रहे हैं मगर लोगों लोग वाह वाह कहने दी बजाय सुभान अल्लाह कहने दी बजाय लोग मेरे नबी पाक अलैहिस्सलाम नु पत्थर मारे ने मेरे नबी पाक नो ते मेरे नबी पाक अलैहिस्सलाम दा बदन लहू लुहान हो गया लहू लुहान बदन मेरे नबी पाक अलैहिस्सलाम दा ते वेखो सिद्दीक़ाए कौनैन सैयदाए दारैन मखदूमाए कायनात सैयदा तैयबा ताहिरा मुताहिरा अम्मी आयशा रज़ी अल्लाह ताला कहो रज़ी अल्लाह ताला वो सिद्दीक़ा मुसद्दिक़ा वो नबी की बावफा बीवी वो ताहिरा मुताहिरा वो हरीम आशना बीवी और जिसकी गोद में मेरा नबी आराम पाता हो
اور اسی حالت میں اللہ کا کلام آتا ہو، وہ ماں کہیے جسے کہیے تو پھر القرآن کہیے، اور جس کی عظمتوں پہ بولتا رب کبریا کہیے، اور جس کے آنسوؤں نے عرش اللہ کا ہلا ڈالا، اور اسی عظمت کو اللہ نے کلام اللہ بنا ڈالا۔ صدیقہ سیدہ طیبہ فرماندیاں نے نبی جی کوئی تو ہاٹی زندگی دا مشکل ترین دن گزریا ہوئے، فرمایا ہاں شاہد دن طائف دی وادی اندر جدوں لوگوں نے مینوں پتھر مار مار کر کے لہو لہان کر دیتا تے اللہ نے آسمان تو فرمایا او جند جیوی میرا لاڑ پیغمبر، جوانیاں مانے میرا سونا تے لاڑ پیغمبر، اگر تسی کہو تے نہ طائف والیاں نو دو پہاڑاں دے اندر رکھ کر کے چورا چورا بنا دیواں، تے میرے نبی نے کی فرمایا اللہم اہدی قومی، اللہم اہدی قومی فإنہم لا یعلمون۔ فرمایا نہ میرے اللہ نہ انہوں چورا چورا نہ بناوی، اللہ اے نہیں جان دے میری عظمت نو، اے نہیں جان دے میرے مقام نو، میں درد دل نال کہاں گا او نہیں جان دے، اسی بھی نہیں جان دے اپنے پیغمبر دی عظمت نو، اسی بھی نہیں جان دے اپنے پیغمبر دی شان نو، ہاں اسی آئیڈیل بنایا تے دنیا دار لوگاں نو بنایا، اسی رسم و رواج اپنائے تے دنیا دار لوگاں دے اپنائے، ہاں چھوڑ کر کے اپنے پیغمبر نو اگے رکھے آئی اپنے لوگاں نو، اپنے یار دوست نو، میرے پیغمبر دی سنت نو جٹلا کر کے اگے رکھے آئی خاندان دے رواج نو، لوگو او بھی نہیں جان دے میرے پیغمبر دی عظمت نو، اسی بھی نہیں جان دے اپنے پیغمبر دی عظمت نو، کون میرا پیغمبر؟ فرمایا لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف رحیم۔ اللہ اکبر کبیرہ۔ اللہ کو دعا ہے اللہ ساڈا اخلاق اپنے نبی پاک علیہ السلام دے اخلاق جیسا بنائے، سانو اپنے نبی پاک علیہ السلام دی سنت تے چلن والا بنائے، اور دعا ہے کہ اللہ انہاں صاحب ذوق بندیاں دے ذوق نو اللہ قبول و منظور فرمائے، جتنا انہوں نے تمام کیتا انتظام کیتا اللہ اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔ ٹر گئی ہے میرے سر دی ٹھنڈی چھاں، میری جنت میری ماں دا ساکھ جہانو وکرا کہہ گئے لوگ سیانے، ماں دا ساکھ جہانو وکرا کہہ گئے لوگ سیانے، ماں دا رتبہ کی یہ سجنوں، ماں دا رتبہ کی یہ سجنوں، سونا اللہ ہی جانے، میرے سر دی ٹھنڈی چھاں، میری جنت میری ماں۔ آخری شعر میری حاضری مکمل کہ جو بھی مینو جگتے ملیا ماں دیاں ہیں دعا،
जो भी मैनू जग ते मिलिया मां दिया हैं दुआवां जो भी मैनू जग ते मिलिया मां दिया हैं दुआवां एवें नहीं मैं कहंदा फिरदा एवें नहीं मैं कहंदा फिरदा मावा ठंडिया छावा मेरे सिर दी ठंडी छां मेरी जन्नत मेरी मां कलियां छड़ के टुर गई है कलियां छड़ के टुर गई है मेरे सिर दी